بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ اللہ دی تسبیح بیان کردی اے ہر شے، جیہڑی آسماناں وچ اے تے جیہڑی زمین وچ اے۔ جیہڑا بادشاہ اے، بہت پاک، سب تے غالب، بڑی حکمت والا۔ اوہی اے جس نے ان پڑھاں وچ اک رسول انہاں وچوں گھلیا۔ اوہ اوہدیاں آیتاں انہاں سامنے تلاوت کردا اے تے انہاں نوں پاک کردا اے تے انہاں نوں کتاب تے حکمت سکھلاندا اے۔ بے شک ایس توں پہلوں اوہ ضرور واضح گمراہی وچ سن۔ تے انہاں وچوں کجھ دوجیاں چ وی گھلیا، جیہڑے اجے تک انہاں نوں نہیں ملے، تے اوہی سب تے غالب، کمال حکمت والا اے۔ اوہ اللہ دا فضل اے، اوہ جنہوں چاہندا اے، ایہہ فضل دیندا اے، تے اللہ بہت وڈے فضل والا اے۔ انہاں لوکاں دی مثال جنہاں نوں تورات چکائی گئی سی، مڑ کے انہاں اوہنوں نہ چکیا، اوس کھوتے ورگی اے، جس کئی کتاباں دا بھار چکیا ہووے، پر سمجھ کوئی نہ۔ مندی مثال اے اوس قوم دی جنہاں اللہ دی آیتاں دا انکار کیتا، تے اللہ ظالم لوکاں نوں ہدایت نہیں دیندا۔ آکھ دیو، اوئے لوکو، جیہڑے یہودی ہو، جے تہانوں گمان اے بھئی واقعی تسی لوک ہی اللہ دے چہیتے ہو، فیر موت دی تمنا کرو جے تسی سچے ہو۔ تے اوہ کدی وی اوہدی تمنا نہیں کرن گے جیہڑا انہاں دے ہتھ اگے گھل ہٹے نیں، تے اللہ ظالماں نوں خوب جانن والا اے۔ آکھ دیو، بے شک اوہ موت جیہدے توں تسی نسدے ہو، سو بے شک اوہ تہانوں ملن والی اے، مڑ کے تسی اوہدے ول پرتائے جاؤ گے، جیہڑا چھپے تے ظاہر نوں جانن والا اے۔ فیر اوہ تہانوں جتلا دیوے گا جو تسی عمل کردے ہوندے سو۔ ایمان لیان والیو، جدوں نماز لئی بانگ دتی جاوے جمعے دے دن، فیر تسی اللہ دے ذکر ول ترکھے ہووو تے لینا ویچنا چھڈ دیو۔ اوہ تہاڈے لئی بہتر اے جے تسی جاندے ہو۔ فیر جدوں نماز پوری ہو جاوے، فیر تسی دھرتی وچ کھلر جاؤ تے اللہ دے فضل چوں حصہ لبھو تے اللہ نوں بہت یاد کرو تاں جے تسی فلاح پاؤ۔ تے اے نبی، جدوں انہاں کوئی سودا ہوندا یا تماشا ویکھیا تاں اوہدے ول چلے جاندے نیں تے تہانوں کھلوتا چھڈ دتا۔ آکھ دیو، جو اللہ دے کول اے، اوہ تماشے تے تجارت نالوں کتے چنگا اے، تے اللہ سب توں بہتر رزق دین والا اے۔